سجنو، سنگیو تے بیلیو، ڈھیر محبتاں بھریا سلام، السلام علیکم۔ تے نال ہی سارے پنجابی بھراواں نویں ورھے دیاں ڈھیر ڈھیر ودھائیاں۔ تے نالے اج دا پنجابی رہتل دیہاڑ ڈھیر ڈھیر مبارک۔ تاں بڑی پھنڈاں آلی گل اے، اج ساڈے پنجابیاں ایہہ دیہاڑا بڑا سوہنا منایا اے۔ تے ساریاں حیلہ کیتا او تہانوں پنجابی رہتل وکھین۔ تے ہن اساں وی آہ نکا جیہا اک حیلہ کروں گا، پر تھوڑا جیہا فرق ایہہ آ، بس ساریاں ولایتی دیسی کرن دا حیلہ تے ترلا کیتا لیا، پر ساڈے کول جیہڑے وی سین ہن، جیہڑا وی اساں وکھالا تہانوں وکھاؤنا اے، او ولایتی او دیسی نہیں، بلکہ بالکل انج خالص دیسی ماحول تہانوں وکھیندے آں۔ تے آؤ کھاں اٹھیندے آں تے ہک نظر مریندے آں پنجاب دی رہتل تے۔ ایہہ ساڈے کول ڈنگر ڈھور، انہاں دی خاطر تواضع کرنی تے انہاں دے نال حیلہ کر کے انہاں دے وچوں ہی کوئی اپنے گھر چار آنے وی کماؤنے تے نالے جاتکاں دیاں فیساں وی انہاں وچوں ہی دپنیاں تے نالے لسی کنگا کسے ماڑے نوں وی اتھوں جھلدا رہنا۔ ایہدے نال ساڈا پنجابیاں دا گزارا ٹردا اے۔ ایہہ مال ڈنگر تہانوں وکھایا اے۔ تے آؤ ہن اگوں تہانوں کجھ ہور رنگ روپ پنجاب دے وکھیندے آں۔ بس۔ ایہہ ویکھو، ایہہ وکھا نکیا۔ ایہہ میرے سوہنے دیس پنجاب دی ہریالی۔ شالا ایہہ دیس پیا وسے۔ اللہ پاک کو بڑی اوپری تے بڑی سوہنی شے ایہہ پنجاب بنائی آ۔ آہ ویکھو بوٹیاں تے پھل، چیتر دا موسم۔ ایہہ موسم تے کوئی اللہ پاک نے پنجاب نوں بڑا ہی سوہنا دتا اے۔ اللہ کرے شالا ایہہ ساڈا دیس وسدا رہوے۔ بس۔ لے با آؤ کھاں، ہن تہانوں وکھیندے آں اسی اپنے پنجاب دیاں سوہنیاں کھیڈاں۔ بس ساڈے بال کیویں اپنے آپ نوں راضی رکھدے نیں۔ لے ایہہ آہ کلی باندر پیا کھڑیندا اے تہاڈے سامنے۔ ایہہ لے، جے ایہہ پولے بیٹھا دے تے مڑ انہاں دی کنڈ کٹنی آ، تے جے پولے نہ چیوے تے مڑ واری واندی رہنی آ۔ ایہہ لے، ایہہ ہک جاتکاں دی رونق تے کھیڈ آئی کلی باندر، ایہہ تہانوں وکھائی آ۔ تے آؤ ہن نال تہانوں اسی ہور کھیڈاں وکھیندے آں۔ بس۔ لے با ہن پنجابی بالڑیاں دی کھیڈ، پنجابی بالڑیاں دی کھیڈ، پنجابی جاتکڑیاں دی کھیڈ، ککلی۔ لے ایہہ آپ ہی ککلی پاؤندی اے۔ ایہہ ہک رونقاں ہن جیہڑیاں پنجاب دیاں بڑیاں سوہنیاں تے بڑیاں سوادی رونقاں ہن۔ تے آؤ اجے تساں تہانوں ہور کھیڈاں وی وکھاؤنیاں نیں۔ لے ہن اگاں چلدے آں اگلیاں کھیڈاں دا۔ لے آؤ ہن پنجاب دا ہک بڑا روایتی کھیڈ گیٹی ٹلا، گلی ڈنڈا جنوں آہدے آں۔ آؤ اج اسی او وی تہانوں وکھیندے آں۔ ایہہ تہاڈے سامنے۔ لے آہ نکے گیٹی ٹلا پئے کھیڈدے نیں، اپنی رونقاں بنائی بیٹھے نیں جی۔ ایہہ باج کرنی، ساری دیہاڑ کھیڈنا، اپنے لوڈ کرنے۔ لے ایہہ ساڈے جاتکاں دی ہک بڑی سوادی کھیڈ گیٹی ٹلا اے۔ ایہہ تہانوں وکھائی آ۔ اجے ہور کھیڈاں پئیاں نیں پچھے ساڈے کول، نال نال تہانوں اسی او وی وکھیندے آں۔ لے آؤ کھاں، اجے کھیڈاں مکیاں نہیں۔ آؤ تھوڑا جیہا ہور اگے ٹردے آں، تہانوں اسی ہور کھیڈاں وکھیندے آں۔ اج ویکھو تسی ساڈے پنجاب دے رنگ تے ساڈا رانگلا پنجاب۔ لے آؤ تہانوں ہک ہور آہ بچیاں دی کھیڈ وکھیندے آں، شٹافو۔ لے آہ شٹافو چھوری پئی کھیڈدیاں۔ ایہہ ویکھو، ایہہ اپنیاں رونقاں، اپنیاں موجاں، جاتکاں دے رنگ، تے ایہہ بڑے پنجاب دے سوہنے ٹھٹ جی۔ لے اسی وکھائی اے۔ ایہدے نال اجے ہور سہ ساریاں کھیڈاں جیہڑیاں، او اسی تہانوں وکھیساں گے، تساں ساڈے نال ہی رہنا اے۔ بس۔ لے، ایہہ ہک نا نویں کھیڈ، چک ٹلا، گیٹی ٹلے آری ہوندی آ۔ ایہہ گینداں نال کھیڈدے ہن۔ لے جد تک کھیڈدے پئے آئی تو ویکھو۔ لے۔ نکیا، ہک وار وت کھیڈ وکھا۔ واہ بھائی واہ، بھائی واہ۔ چنگا ٹلا ماری، بس سوہنا ٹلا ماری۔ تہاڈی کھیڈ بتھیرڑی ویکھ لئی آ، ہن اسی نویں کھیڈاں تے وینے آں۔ لے، اے تساں چک ٹلا ویکھیا، آؤ، اجے تہانوں ہور کھیڈاں پنجاب دیاں وکھائیے۔ اے نال نال ساڈے اک جیپ ریلی وی ہے، جاتک سائیکلیاں تے چڑھے ہوئے تے موجاں ماندے ودن۔ اے رونقاں وی ویکھو تسی۔ پنجاب دی شان ہی کی ہے، شان ہی کی ہے، تے رنگ ہی کی نے۔ جیہڑے پاسے ویکھو، اس پاسے ٹھٹھ نو۔ لے، ایہدا پیڑ لگو ہے گھڑی ترپدا۔ ہن اسی تہانوں اوہ وکھاؤن لے چلے آں۔ آ ہنے اپڑدے آں تے تہانوں اسی وکھینے آں۔ آ نپو۔ لے بھائی، گھڑی ترپ پیا کھڑیندا ہے۔ جاتک گھڑی ترپ پئے کھیڈدے نے۔ لے ویکھو بھائی، شیر آیا پیا۔ لے بھائی، اچھا، اے گھڑی ترپ، اے رونقاں۔ لے، آ لے، آؤ، کجھ تہانوں ہور کھیڈاں، نویاں کھیڈاں وکھینے آں جی۔ آؤ، اک تہانوں ہور کھیڈ وکھائیے۔ ہن اسی تہانوں رسی ترپ وکھاؤں گا۔ جاتک رسی ترپدے ودن، ویکھو، اے کیہڑی اٹکل نال تے کیہڑی مہارت نال بڑھدے۔ شابا بھائی، شابا بھائی، شابا۔ شابا ملنگی۔ تیریاں بس سپیڈاں نو۔ واہ بھائی واہ۔ کیا بات ہے، واہ، بڑی سوہنی تے سوادی کھیڈ کیتی ہے چھورا۔ تے آؤ، تہانوں کجھ ہور رنگ وکھینے آں پنجاب دے۔ بھائی، آ باج ہو گئے۔ اے باج وی ہوندی۔ تے سپیڈاں ویکھو۔ ہر ویلے پنجابی گھوڑے تیار، اپنیاں سپیڈاں، رونقاں تے رنگ۔ ہن تہانوں وکھائیے، ہکو جیہے ساڈے پنجابی جاتک پوری ایکسرسائز وچ ہوندے نے۔ ہر ویلے پوری فوجی ٹریننگ ہوندی ہے۔ لے، انہاں دی کھیڈ ہے تے ویکھو ٹریننگ کتنی تکڑی ہے۔ ایدھر ویکھو۔ اک واری ہٹ کے نکلو، اک واری ہٹ کے وت۔ اک واری ہٹ کے۔ او واہ بھائی واہ، واہ بھائی واہ، کیا بات۔ لے، اے رونقاں جاتکاں دیاں لگیاں ہوئیاں۔ واہ۔ لے، اے ایدھر ویکھو۔ اے جاتکاں ساڈے دیاں پرتالیاں ویکھو۔ آ وکھاؤ بھائی چھورو، کر تے وکھاؤ اگاں۔ واہ بھائی واہ، کیا بات ہے بھائی، کیا بات ہے، کیا رنگ تے کیا شغل ہے۔ واہ۔ لے، مڑ نا۔ مڑ ویکھو، اے رت اے چیتر دی۔ کیا بات ہے، چیتر یا بہار، اے موسم ہی پنجاب دا ہے۔ ویکھو، آ سریاں پھلاں توں ہٹ کے ہن سریاں پکی کھڑوتی ہے۔ پچھے او ڈھگاں دے ٹینڈے، جیہڑا سمبل اسی آہدے ہاں، سمبل کھڑے کھڑوتے نے۔ باغاں تے پھل نو، گلاباں تے پھل نو، دریکاں تے پھل نو، بوٹیاں تے پھل نو، ہر پاسے رنگ نو، ہر پاسے خوشبوئیں دے ہلے نو۔ تے پنجاب دا اللہ پاک نے جیہڑے ٹھٹھ، جیہڑی آن تے جیہڑی بان تے جیہڑی شان رکھی ہے، اج کل اے پورے جوبن وچ ہے۔ تے اے جیہڑے پنجاب دے رنگ ہن، اے دنیا تے ہور کہیں نہیں لبھدے۔ بس اساں نا پنجابی تھوڑے تھڑکے رہے ہاں، تے جیہڑا اسی اگے اپنی رہتل توں دور رہے ہاں، اس واری بڑے چنگے سنگی پچھے ہٹے نے۔ 2-4 سال انج لگے نا، تے مڑ انشاءاللہ اے ساڈی رہتل دنیا تے مشہور ہو ویسی گی۔ آ ہن تہانوں بھنگڑے سمیاں وکھائیے، جاتکاں دیاں رونقاں وکھائینے آں۔ بس۔ لے بے، ویکھو، جاتک اپنیاں موجاں مستیاں چ لگے ہوئے، کیویں من اپنا راضی پئے کردن۔ تے ہن اینے ریہو میتھوں بھی کوئی نہیں، گل بھی مکائیے، تے نال جاتکاں نال کوئی شغل بھی کردے ہاں۔ شابا نکیو۔ ہاں، ہاں، ہاں۔ سارے سنگیاں ڈھیر ڈھیر سلام، چوکھیاں دعائیں، شالا جیوو، جگ جگ وسو تے رب راکھا۔